اللہ رب ذوالجلال نے حکم دیتا جدہ کائنات کو بڑھاون لگے رب نے حکم دیتا جبرائیل میں مخلوق بڑھاونا چاہتا وان دیکھا زمین تو مٹی چاہ گنا مٹی چاہ کے آسے میں اندھا گارا بڑے سا اندھی پانی لے سا وال اندھے نال انسان بڑے سا جبرائیل اللہ دا حکم من کے زمین تے آئے زمین چوئی میں مٹھی بھرن جو لگ دائے باقی دی جری زمینے روڑ لگویں دیئے زمینی چون مٹھی بھرن لگن نا تا زمین پچھلی جری پئی نا ذرے روان لگن جبرائیل جدا او ڈٹھا پچھلی زمین رو دیئے زمین دی ساری مٹھی جری بھری کھڑائی چھوڑ دیتی ہے سا واپس رب دی بارگاہ دی وچ آ گئے مالک میرا دل نہیں کریندا کہندا دل کھساں ول پچھلا روندا رہے ونجے اللہ نے فرمایا اسرافیل تو ونج زمین تے مٹی چا گنا اسرافیل زمین تے گئے مٹی چاون لگے مٹھ بھریس پچھلی زمین روڑ لگ گئی ول آپ نے زمین دی مٹی کو چھوڑ لیتا رب دی بارگاہ دی وچ پہنچ گئے عرض کرے دے مالک میں زمین چو مٹی نہ چاہ سکدا رب نے حکم دیتا مکی میکائیل کو میکائیل ون تو زمین دی مٹی چاہ گنا میں انسان بناونا چاہتا رب نے میکائیل کو بھیجا میکائیل جڑا زمین تے گئے ون کی مٹی دی ایویں مٹھ جو بریس پچھلی زمین روڑ لگ گئی ہے ول واپس آ گئے یا اللہ ایک کم میرے کل بھی نہیں تھیندا رب نے فرمایا اسرائیل تو ون اللہ اکبر کبیرہ فرمایا اسرائیل تو ون مٹی چاہ اے سارے فرشتے مٹی نہیں چاہ سکتے تو دیکھا میرا حکم مننا رب تعالیٰ دا حکم من کے جدہ اسرائیل زمین تو مٹی چاون واسطے ویندے مٹھ بھریں دے پچھلی مٹی رو دیئے رو رو کے دھاڑا مرے دیئے میں کو چھوڑ دے میں اتنا راوڑا چاہ دیا آپ نے فرمایا تیری گال مننا یا رب دی گال مننا میں تیری گال مننا یا اندر حکم مننا اسرائیل مٹی چاگ دیئے جد آسمان تے پہنچے رب دی بارگاہ دے وچ رکھیے رب نے او جری ڈیوٹی لاونی آئی موت دی ڈیوٹی آئی فرمایا اسرائیل سارے فرشتے کم نہیں کر سکتے رون جاتے پٹیں جا کو رکھ کے آون جڑالا تو ہکو ہے اے موت دی جیری ڈیوٹی ہے روح قبض کرن دی جیری ڈیوٹی ہے اے کہیں دے ذمہ نہ لیندہ اے ساری زندگی قیامت تک جتنے لوگاں دی روح قبض کرنی پوسی ساریاں دی تو روح قبض کرے سے کیونکہ باقیہ کو رحم آویں دے میں نٹھے تائے میرا حکم منے تے کو باقیاں دے اتے رحم نہیں آیا باقی سارے فرشتے رحم کریں دل اسرائیل فرشتہ رحم نہیں کریں دا او رب دے حکم کو بجا لانے اللہ اکبر کبیرہ اسرائیل کو بندہ نہیں بچ سکتا تھا آپ نے حضرت ابراہیم بن آدم آقا